بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ سورج چند ستارے اس دے، رنگ برنگ نظارے اس دے، وچ ازمین اناج اگاوے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، رحمت دے برسات برسائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ دی ذات واسطے خاص ہے، جو ساری کائنات دا خالق مالک پیدا کرنے والے۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب کبریاء، آمینہ دے لال، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد۔ ذرا سارے مل کے درود پڑھ لیا کرو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، آج انشاءاللہ اللہ دی توفیق نال تساں احباب دے سامنے جس موضوع تے میں گفتگو کرنی ہے وہ ہے بیٹی دی عظمت، بیٹی دا احترام۔ اس حوالے نال انشاءاللہ قرآن و حدیث دی روشنی اندر تواڈے سامنے اس موضوع تے لب کشائی کرانگا۔ اللہ کو ایک دعا کرو، اللہ اپنے ساریاں دی آج دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ سارے آمین کہہ دے ہو۔ حضرات عزیز وقار، اسلام نے نا عورت نو بڑا مقام دیتے ہے، بڑی عزت دیتی ہے، عورت دا ایک وقار بنایا ہے اسلام نے، عورت دا ایک مرتبہ دسیا ہے اسلام نے، عورت دی عزت کرنا سکھائیے اسلام نے۔ اسی آج اگر اسلام نو برا بھلا کہیے یا آکھیے کہ اسلام جڑا ساڑی سمجھ نہیں آدھا، پھر ساڑی بے وقوفی ہے۔ حالانکہ زندگی سکھان دا طریقہ سانو دسیا ہے اسلام نے، بین سین دا طریقہ سانو دسیا ہے اسلام نے، کھان پین دا طریقہ سانو دسیا ہے اسلام نے، لین دین دا طریقہ سانو دسیا ہے اسلام نے۔ پھر کوئی بندہ کہے کہ اسلام والی زندگی جیڑی ہے نا وہ میری سمجھ نہیں آدھی، پھر اس بندے دی مرضی ہے۔ عزیزم مکرم، عورت نو بھی نا عزت اسلام نے دیتی ہے،
اج تو نہ کئی سال قبل ایک نعرہ چلیا ہے میرا جسم تے میری مرضی، اور اج بھی سال بعد ایک دن آدھا ہے اس دن عورتاں جناب اپنے اپنے انداز وہ جناب اپنے اپنے طریقے نال کوئی نہ کوئی فیکشن کر دیا نے، لیکن عورت نو اسلام دے مطابق رہنا چاہیے۔ عورت دا احترام، عورت دی عزت اس بات دے اندر ہے کہ وہ اسلام دے مطابق رہے، مرد دا بھی عزت احترام اس بات دے اندر ہے کہ وہ بھی اسلام دے مطابق رہے۔ حضرات ذی وقار عورت نو اسلام نے عزت دیتی ہے، نبی پاک دے آن تو پہلے عورتاں دا کوئی احترام کوئی نہیں، کوئی عزت کوئی نہیں۔ پچھلے جمعہ چ گزر چکے ہے کہ جس عورت دی پیدائش دا ٹائم آندا اندے جناب اندے نال طریقہ برا سلوک کیتا جاندا، جس عورت دا خامد فوت ہو جاندا اندے نال برا طریقہ استعمال کیتا جاندا۔ حضرات ذی وقار لیکن اسلام نے آن کے نا رہن سہن دا طریقہ دسے ہے۔ اللہ سانو اسلام نو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ حضرات ذی وقار اگر بیٹیاں نحوست والی چیز ہوندیاں نا پھر اللہ انہاں دا ذکر قرآن چ نہ کر دے۔ اگر عورت نحوست والی چیز ہوندی پھر اللہ نبیاں نو نہ عطا کر دے۔ اگر عورت جیڑی ہے اے بیٹی اے نحوست والی چیز ہوندی اللہ میرے تیرے پیغمبر نو نہ عطا کر دے۔ آؤ ذرا قرآن دا مقام نوٹ کرو، اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ اللہ نے زمینہ آسمان دی بادشاہت اللہ پاک دے کولے، اللہ جویں چاون اوویں کر دینے، یخلق ما یشاء جو چاونو پیدا کر دینے۔ اللہ چاہے بیٹی دے دے وے، اللہ چاہے بیٹا عطا کر دے۔ اے مالک میرے اے مرضیاں میرے مالک دیاں۔ حضرات ذی وقار اللہ دے نال کسے دا مقابلہ نہیں، اللہ دے نال کوئی شریک نہیں، او کلائے جویں چاہے سو کر دے، او چاہے تے بیٹی دے وے، او چاہے تے بیٹا دے وے۔ اے مرضیاں میرے اللہ دیاں ساڈے تے عالم میں آؤ۔ اگر پتر ہوئے مبارکاں مل دیاں نے، چاچے تائے بھی مبارکاں دیندے نے، ماسیاں پھپھیاں بھی مبارکاں دیندیاں نے۔ اگر جناب بیٹی ہو جائے پھر دلاسے دیتے جاندے نے۔ حضرات ذی وقار حالانکہ اسلام نے سانو دسے ہے بیٹی رحمت ہویا کر دیئے، زحمت نہیں ہوندے۔ حضرات ذی وقار جویں رب پتر دے وے اون دی پیدائش تے تو عقیقہ کرنا ہے، اللہ بیٹی دے وے ان دی پیدائش تے بھی عقیقہ کریا کر۔ تینو رب پتر دے وے مٹھیائیاں تقسیم کرنا ہے، اللہ بیٹی دے وے ان دی پیدائش تے بھی مٹھائیاں تقسیم کریا کر۔
تینوں رب پتر دیوے تو رشتے دارانو فون کرنا ہے اوے اللہ بیٹی دیوے پھر بھی فون کریا کر پتر تے تیج فرق نہ کرے اللہ نو ایک گل نا پسند ہے رب نو بھی نا پسند ہے تے رب دے نبی نو بھی نا پسند ہے جی میں پتر نو پیار کرنا ہے اے میں بیٹی نو بھی پیار کرے جی میں پتر نو سینے نال لانا ہے اے میں بیٹی نو بھی سینے نال لاوے جی میں پتر نو خرچہ دینا ہے اے میں بیٹی نو بھی خرچہ دیوے اگر پتر تے تیج فرق کرے گا پتر نال پیار زیادہ کرے گا بیٹی نال پیار نہیں کرے گا اللہ دا دیندار بن جائے گا ذرا سن لیتے آنال اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے اور تساں دے پاک نبی نا تشریف فرمانے آمینہ دلال کول ایک آپ دا یار آیا ہے اے آکے نبی پاک نال باتاں کر رہے ہیں گفتگو کر رہے ہیں آپ دے نال ہم کلام ہویا کھڑا ہے تھوڑی دیر بعد نا ایندہ پتر آد ہے ایندہ بیٹا آد ہے اے جناب بیٹے نوے کے کھل کھلا گیا ہے ہاس پہ آئے مسکرا پہ آئے اپنیاں بازو کھلار لیانے حضرات زیوکار چہرے تے ہنسی آ گئی ہے چہرے تے رونق آ گئی ہے اے بیٹا بیٹھ گیا تھوڑی دیر بعد اللہ دے پاک نبی دے کول اے نبی دا یار بیٹھا ان دی بیٹی آ جاندی ہے تے جیڑا طریقہ انہیں بیٹے وری اپنایا او بیٹی وری نہیں اپنایا نہ چہرے تے رونق آئی ہے نہ چہرے تے مسکراہٹ آئی ہے نہ بیٹی وری بازو کھلارے گئے نہ خوش ہویا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے یار تو آج چنگا نہیں ہو کیتا بیٹا آیا تے کھل کھلا پہ ہے پتر آیا تے بازو کھلار لے پتر آیا تے چہرے تے آسا آگے ہے تیرے چہرے تے رونکاں آ گئیاں نے تیری بیٹی آئی ہے تے بازو نہیں کھلارے تیری بیٹی آئی ہے تے جناب چہرے تے مسکراہٹ نہیں لے کے آئے اے چنگا نہیں کیتا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے سجنا جی میں پتر نال پیار کرنا اے میں بیٹی نال بھی پیار کرے آکر جی میں بیٹیاں نال محبتاں کر دے جے اے میں بیٹیاں نال بھی محبتاں کرے آکر عزیز مکرم کئی نبی ایسے گزرے نے جنہوں اللہ نے پتر دیتا ہی کوئی نہیں نریاں بیٹیاں ہی دے چھڑیاں نے عزیز مکرم جناب شعیب علیہ السلام اونا دے کول پتر کوئی نہیں اللہ نے بیٹیاں دے چھڑیاں نے اور بابا جی آندے نے بڑھا باپ شعیب تے پوت کوئی نا اوے بڑھا باپ شعیب تے پوت کوئی نا پیاں تیاں بکریاں چار دیاں بڑھا باپ
شعیب دے پت کوئی نہ پیاں تیاں بکریاں چار دیاں پلا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں اس بہار دیاں عزیز مکرم حضرت لوط علیہ السلام انہاں نوں بھی اللہ نے بیٹیاں دتیاں نے حضرات ذی وقار اگر میں بات کراں میرے تیرے محبوب پیغمبر محمد ذرا پڑھ لو درود پاک صلی اللہ جنہ مجمع مل کے محبت نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر نو اللہ نے تین بیٹے عطا کیتے نے وہ بچپن چ فوت ہو گئے آپ نو رب نے 4 بیٹیاں عطا کیتیاں نے انہاں دے اندروں ایک بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ایک بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا ایک بیٹی دا نام سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا ایک بیٹی دا نام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے تیرے پیغمبر نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا کیتیاں نے اگر بیٹیاں منوس ہوندیاں اللہ نبیاں نو کدے بھی عطا نہیں سی کرنیاں اوے اللہ دی رحمت ہویا کر دیا نے زحمت نہیں ہویا کر دیا عزیز مکرم تیرے پترانے پتہ نہیں تیرے نال وفا کرنی ہے یا نہیں کرنی اور تیرے بیٹیاں نے بڑھاپے دے اندر پتہ نہیں تینوں سنبھالنا ہے کہ نہیں سنبھالنا اور تیرے پترانے پتہ نہیں بیماری دے اندر تیرا سہارا بننا ہے کہ نہیں بننا اور تیرے بیٹیاں نے بڑھاپے دے اندر پتہ نہیں تیرے واسطے دعا بھی کرنی ہے کہ نہیں کرنی تیرے جان تو بعد تیرے بیٹیاں نے پتہ نہیں تیرے واسطے اللہ کو لو دعا کرنی ہے کہ نہیں کرنی عزیزم مکرم بیٹیاں دا معاملہ ایویں دے اوے پتر تیری دولت تے نظر رکھ دے نے بیٹیاں تیری عزت تے حرف رکھ دیا نے عزیزم مکرم عزیزم مکرم اس واسطے پیار بیٹیاں نال کریا کر محبت بیٹیاں نال کریا کر پتر تے تیج فرق نہ کری اج ساڈا معاشرہ نا اب پہلی جائیداد دی باری آدھی ہے تے ساڈے بیلی پتراں نو حصہ پورا دے دیتا ہے تے تیاں دی باری آئی کچھ بھی نہیں دیتا سارا بیٹیاں دے نام لا دیتا ہے پھر ہوندہ کی ہے او پتر پھر ٹھڈے مار دینے پتر ٹھڈے مار دینے بابے نو حضرات ذی وقار دانا کریا کر جویں تیری جائیداد تے پتر دا حق ہے تھی دا بھی حق ہے اللہ دا دیندار نہ بنی انہاں بیٹیاں نے پتہ نہیں وفا کرنی ہے کہ نہیں کرنی عزیزم مکرم ہے پچھلے دن نا الہ آباد دے قریب آج تو غالباً 2-3 سال قبل میرا جمعہ سی تے ایک بزرگ میں نو ملے کہنے لگے قاری صاحب میری 7-8 کلے زمین ہے میں ساری پترانو دے دیتی ہے انہاں دی تقسیم حصہ وراثت دا کر دیتا ہے لیکن آج بھی میرے پتر کوئی میں نو ٹھڈے مار دے کوئی سوٹیاں مار دے اور کوئی گالی کٹ دے حضرات ذی وقار اس واسطے نا انصافی نہ کریا کر پتران دی نظر دولت دے تے تیاں دی نظر تیری عزت تے ہویا کر دیئے عزیزم مکرم اللہ دے محبوب پیغمبر جناب محمد ذرا درود پاک دی چھالانی چاہی دیئے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اس طرح نماز پڑھان واسطے گئے نے
آپ نماز پڑھان چلے گئے نبی پاک دے جان تو بعد نبی پاک دے گھر سیدہ عائشہ دے کول ایک عورت آئی ہے اندے نال دو بچیاں نے ایک سجی سیڈ تے ایک کھبی سیڈ تے آکے کہن لگی سیدہ عائشہ نو میریاں بیٹیاں بھکھیاں نے کئی دنوں دا کھانا کوئی نہیں کھادا اگر کوئی چیز کھانو ہوئے دے دے چھڑو ہائے میں صدقے جاواں گھر نبی دے جگاں دے پیر دے نبیاں دے سردار دے لیکن سیدہ عائشہ دے گھر دے وچوں روٹی نہیں ملے کھانا نہیں ملیا سیدہ عائشہ نے اس بی بی نو گھروں 3 کھجوراں لے آکے دتیاں نے اس بی بی نے کی کیتا ایک کھجور ایک بیٹی نو دے دیتی ہے ایک کھجور دوسری بیٹی نو دے دیتی ہے ایک اپنے کول رکھ لئیے تھوڑی دیر بعد اونا بچیاں نے او کھجور کھا لئیے کھان تو بعد اے بچیاں کہن لگیاں ماما بھوک لگی ہے اس ماں نے اے جیڑی کھجور رکھی ہے اندے 2 حصے کر دیتے نے 2 ٹکڑے کر دیتے نے ایک اس بیٹی نو دے دیتی ہے ایک اس بیٹی نو دے دیتی ہے ایدہ اے معاملہ بنیا تھوڑی دیر بعد اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او تشریف لے کے آئے تے سیدہ عائشہ کہن لگیاں اے سونے نبیہ تو آڈے جان تو بعد ایک عورت آئی سی اندے نال 2 بیٹیاں سان تے میں انہاں نال اے رویہ اختیار کیتا ہے اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان لگے گے عائشہ جس عورت نے اپنیاں بیٹیاں نال پیار آلا سلوک کیتا ہے محبت آلا سلوک کیتا ہے اللہ پاک اے ہو جئی مانو قیامت نو جنت دا داخلہ نصیب فرما دین گے اوے جیڑا والدین نبی پاک کہہ رہے نے اپنی اولاد نال چنگا ورت دے بیٹیاں نال چنگا سلوک کر دے آپ نے فرمایا اللہ پاک قیامت والے دن انہوں اپنی جنت عطا کر دیں گے عزیز مکرم اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی دوسری حدیث آپ سرکار بیان کر دینے جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں عطا کیتیاں او انہاں 3 بیٹیاں دی اچھے طریقے کے نل پروش کر دے دیکھ بال کر دے انہاں 3 بیٹیاں نو پال دے سامب دے اسلامی طریقے نل انہاں دی پروش کر دے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کل قیامت والے دن اللہ اس بندے نو میں محمد دا ساتھ نصیب کر دیں گے اوے جیڑا بیٹیاں دی پروش کر دے نبی دا ساتھ چاندے جے نا ہر مسلمان ہی چاندے ہر مومن چاندے ہر مرد چاندے حد عورت چاندیے ذرا نبی پاک دی حدیث تے نوٹ کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ اپنیاں 3 بیٹیاں دی پروش کر دے انہاں نو پال دے انہاں نو سانب دے کل قیامت آلے دن اللہ
میں محمد دا ساتھ نصیب کر دین گے۔ نبی دا ایک یار کول کھڑا ہے، آندہ سونیا نبیا جنوں اللہ دو بیٹیاں دے وے، فرمایا جنوں دو دے وے اگر او بھی پرورش کرے گا رب انہوں بھی میرا ساتھ نصیب کر دین گے۔ تے ایک صحابی کول کھڑا ہے، آندہ سونے جنوں اللہ ایک بیٹی دے وے، فرمایا جنوں رب ایک دے وے گا اگر وہ ایک دی پرورش کرے گا، اچھے طریقے نال دیکھ بال کرے گا، چنگا گھر وے کے شادی کر دے گا، اللہ اینوں بھی میں محمد دا ساتھ نصیب کر دین گے۔ ایڈی وڈی خوشخبری، اتنی بڑی اے خوشخبری بیٹے وری نہیں سنائی، اللہ دے نبی نے بیٹی وری سنائی ہے۔ اوے تیاں دی پرورش کریا کرو، بوجھ نہ سمجھیا کر۔ اوے ہر آن والا بچہ او بیٹا ہوئے او بیٹی ہوئے اپنا رزق نال لے کے آندہ ہے، ان دی عمر کنی ہے اے لکھیا گیا ہے، او لے کے آئے ہے، اینو رزق کنا ملے ہے اللہ نے پہلے ہی لکھ چھڑے ہے، او رزق نال لے کے آئے ہے۔ حضرات ذی وقار اندے نصیب چکی ہونا ہے، اے ہر چیز اللہ نے پہلے نوٹ کر چھڑیے۔ عزیزم مکرم میرے تیرے پیغمبر دے آن تو پہلے عورتانال بڑے برے سلوک، لیکن آپ دے آن نال نا بڑی چینجنگ آئی۔ عزیزم مکرم بیٹیاں تے بیٹیاں چ بڑا فرق محسوس کیتا جاندہ، لیکن اللہ دے پاک نبی نے آ کے ہر مسلمان نو ہر مومن نو رائے راست تے لے کے آندائے۔ عزیزم مکرم اور شاعر آندائے ودے حوصلے کل کمزوران دے، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیاں تے کرلاندیاں نو، سونا گال نال لانا آیا، کائنات دا کلا امام آیا، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے جاندا سی، بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے جاندا سی، اینا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا کلا امام آیا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو اللہ نے 4 بیٹیاں دتیاں نے، 3 بیٹیاں میرے تیرے پیغمبر دی زندگی چ وفات پا جاندیاں نے، ایک بیٹی نبی پاک دیے جان تو بعد 6 ماہ بعد وفات پائی ہے، لیکن اللہ دے پیغمبر نے انہاں 4 چ فرق نہیں کیتا، آپ نے 4 نال پیار کیتا تے سیدہ فاطمہ دے بارے آندا ہے، جدوں نبی پاک دے کول سیدہ فاطمہ آیا کر دیاں، اللہ دے نبی 4 پائی چھاڑ دیندے نے، اپنی بیٹی نو دروازے تو لین واسطے جایا کر دے۔ اے پیارے ایک باپے دا اپنی بیٹی دے نال او دیاؤ کھارے والے ذرا توجہ رکھیا جے۔ عزیزم مکرم اللہ دے
پاک پیغمبر امام کائنات جدو نبی دے دروازے تے آپ دی بیٹی سیدہ فاطمہ آندے اللہ دے نبی چار پائی چھاڑ دیں دے اپنی بیٹی نو دروازے تو لین جایا کر دے اور اپنی بیٹی دا متھا چومیا کر دے بوسا لیا کر دے اے پیار جے ایک باپ دا بیٹی دے نال تے سیدہ فاطمہ دے بارے آندے جدو نبی پاک کدے اپنی بیٹی نو ملن جایا کر دے تے سیدہ فاطمہ میرے پیغمبر دے متھے دا بوسا لیا کر دیا اے پیار اپنے باپ دے نال بیٹی دا تے باپ دا بیٹی دے نال پیار عزیز مکرم بوسا لیا کر دے اے محبت میرے تیرے پیغمبر نے محبت کر کے دسے سونے ہو تسی بھی بیٹیاں نال پیار کریا کرو اینا نال محبتاں کریا کرو عزیز مکرم اللہ دے محبوب پیغمبر امام کائنات رحمت بن کے آئے نے عورتاں واسطے بھی رحمت مرداں واسطے بھی رحمت بن کے آئے نے امام عبدالمالک حافظہ اللہ تعالی انہاں نے ایک واقعہ نقل فرمایا آندے نے ایک آدمی نو اللہ نے 5 بیٹیاں عطا کیتیاں تے جدوں بھی بیٹی اندے کر ہویا کر دے اپنی بیوی نال غصے ہوندا اوندے نال جھگڑا کردا اوندے نال لڑائی کردا 5 بیٹیاں تو بعد آندا ہون اگر اللہ نے تینوں بیٹی دیتے میں تینوں طلاق دے دیاں گا فارغ کر دیاں گا اللہ دی کرنی ایسی ہوئی اللہ پاک نے انہاں نو 6ویں بیٹی عطا کر دیتی ہے 6 بیٹیاں اللہ نے انہاں نو دے دیتیاں نے ہن جدوں چھٹی بیٹی دی پیدائش دا ٹائم چھٹی بیٹی ہوئی نا اپنی بیوی نال لڑ دے جھگڑ دے تے اسے حالت دے اندر سو جاندا جدوں سو گیا خواب دے اندر کی ویندا اس طرح اندے کول 2 فرشتے آئے نے اینو جہنم وال لے کے جا رہے نے جدوں جہنم دا پہلا دروازہ آیا نا پہلی بیٹی جہنم دے دروازے دے اگے کھڑی ہو جاندی ہے جدوں جہنم دا دوسرا دروازہ آیا دوسری بیٹی کھڑی ہو جاندی ہے جدوں جہنم دا تیسرا دروازہ آیا تیسری بیٹی کھڑی ہو جاندی ہے جدوں جہنم دا چوتھا دروازہ آیا چوتھی بیٹی کھڑی ہو جاندی ہے عزیز مکرم حتیٰ کہ 6 بیٹیاں نے جہنم دے 6 دروازے آندے کھڑیاں ہو جاندیاں نے آندیاں نے ساڑھے ابو نو جہنم نہ سٹے آجے جدو جہنم دا 7واں دروازہ آیا نا بیٹی ہے کوئی نہیں انج کر کے انہیں جدو جہنم وچ نظر ماری تے چیخاں نکل گئیاں نے روئی جاندے پکاری جاندے اینی دیر نو اندی آنکھ کھل جاندی ہے تے نال آندا ہے اللہ مینوں 7 بیٹیاں دے وے تاکہ جہنم جان تو میں بچ جاواں 7 بیٹیاں جہنم دے 7 دروازیاں تے رکاوٹ بن جان عزیز مکرم بیٹی رحمت جے بیٹی اجامت نہیں دے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اللہ کریم آندے نے تیاں پتران دا مالک میں ہاں کئی بیلی بیٹیاں ان بیویاں چھڑ دیں دے نے ادھروں بیٹیاں ہوندیاں نے اوے اللہ جدو کہہ رہے نے مالک میں ہاں اسی کی لگنے ہاں مالک رب اسی کی کر سکنے ہاں عزیزہ مکرم
کئی بیلی نہ شادی ہور کر دینے اللہ دی قدرت ادھروں بھی بیٹیاں ہی ہوندیاں نے پھر ان ایندہ کی گناہ جڑی دوسری شادی کیتی گئی ہے عزیزم مکرم اے دین اللہ دیئے تقسیم اللہ دیئے اللہ جو چاہے سو کر دے عزیزم مکرم اللہ کریم نا سانو دین اسلام نو سمجھن دی توفیق نصیب فرمائے امام ابن قیم رحمت اللہ علیہ وہ بیان کر دینے آندے نے دور جہلیت دے اندر نا نبی پاک دے آن تو قبل لوگ کی کر دے اگر بیٹا ہوندہ تے مبارک دین دے بیٹا ہوندہ تے مبارک دین دے تے جدو بیٹی فوت ہو جاندی تے انہوں بھی مبارک دین دے دور جہلیت دے اندر امام ابن قیم رحمہ اللہ نے بیان کیتا ہے جدو بیٹا پیدا ہوندہ مبارکاں دتیاں جاندیاں جدو بیٹی فوت ہو جاندی انہوں بھی مبارکاں دتیاں جاندیاں لے بھئی تینوں مبارک ہوئے تیری جان چھوٹ گئی ہے بیٹی تیری فوت ہو گئی ہے عزیزم مکرم اللہ محفوظ فرمائے ایسے حالات تو سونیا بیٹیاں نال زبردستی نہ کریا کر اگر بیٹیاں دی شادی دا معاملہ آ جائے تے ساڑھے بیلی نا اپنی ناک رکھن واسطے مورا بیٹیاں نو بنا دیندے نے او بچاریاں ساری زندگی اوتھے رگڑیندیاں رہندیاں نے دکھ سہندیاں رہندیاں نے تکلیفاں برداشت کردیاں رہندیاں نے اوے ایویں نہ کریا کرو زبردستی شادی نہ بیٹے دی کرنی چاہی دیئے نہ بیٹی دی کرنی چاہی دیئے اندہ نتیجہ اے ہوندہ ہے والدین زبردستی کر دیندے نے 4 دن بعد جناب پھر طلاق ہو جاندی ہے پھر بچے دے والدین بھی پریشان بچی دے بھی پریشان عزیزم مکرم میرے نبی دا طریقہ اپناؤ آپ دا طریقہ کی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک نبی نے جدوں اپنی بیٹی سیدہ فاطمہ دا نکاح کرنا چاہیا تے آپ سرکار نے حضرت ابو بکر تے حضرت عمر دی ڈیوٹی لا دیتی اے میرے او دوویں یارو تو انو پتہ ہے سیدہ فاطمہ جوان ہو گئی ہے ان دی شادی کرنی ہے تے رشتہ لے کے آؤ جناب ابو بکر تے عمر رشتہ تلاش کر دیاں انہ دیاں نظران جناب علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہ تے ٹھہر گئیاں آکے نبی پاک نو مشورہ دیتا ہے اے سونیا نبیہ اگر سیدہ فاطمہ دا نکاح حضرت علی نال کیتا جائے تے کیویں دا رہ گا نبی پاک نے اپنی بیٹی سیدہ فاطمہ نال صلاح کیتی ہے اونا نال مشورہ کیتا ہے اے بیٹا میں تیرا نکاح جناب علی نال کرن لگاوا او دے آؤ کھارے دے او نوجوانوں بزرگوں والدین اگے گزارش کرانگا آپ نے فرمایا نبی پاک اپنی بیٹی نال مشورہ کر دے پینے اے پتر بیٹا میں تیری شادی جناب علی نال کرن لگاوا نال فرمان دینے مینوں پتہ ہے علی ماڑا ہے مالی لحاظ نال کمزور ہے اندے کل پیسے روپے کونی لیکن مینوں جناب علی نالوں پورے مکے چو نیک نظر ہی کوئی نہیں آیا نیک نظر نہیں آیا علی حافظ قرآن عالم دین نبی دا فرما بردار رشتے چ پیغمبر دا پرا بھی لگ دے نبی دا صحابی بھی لگ دے تے سیدہ فاطمہ دے مشورے دے نال اللہ دے نبی نے اپنی بیٹی دا نکاح جناب علی دے نال کیتا ہے
तू भी मशवरा करया कर, धक्का ना करया कर, अपनी नक रखन वास्ते बेटियां दा बेड़ा गर्क ना करया कर। अजीज मुकर्रम जरा सुन ले ध्यान नाल, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुछ वक्त गुजरे, शादी हो गई है। एक दिन ये भी टाइम आया, हज़रत फातिमा रज़ी अल्लाह ताला अन्हा नबी पाक दे कोल आईयां ने। जदों नबी पाक दे कोल आईयां कहन लगियां, अब्बा जी मैं हज़रत उस्मान दे कुएं तो पानी लैके आनी ते मैं पानी चुक चुक के ऐ कंधे घस गए ने, कपड़े फट गए ने, मैनू थकावटां हो जांदियां ने। अगर कोई गुलाम है गए ते दे दियो जेड़ा मैं फातिमा दी मदद करे, मैनू पानी ले आके देवे, चक्की गेड़ देवे, दीगर काम करे। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाते ने, बेटा अगर मैं गुलाम दे नालों तेनू ज्यादा बेहतर अमल ना दस देवा। आप फरमादियां ने, बाबा जी दस देओ। ते जनाबे नबी पाक कह लगे, ऐ मेरा बेटा जदों रात नू कम्मा तो फारग हो जाए, अपने बिस्तर ते सौन लगे, फिर तू 33 मरतबा सुबहान अल्लाह पढ़ लिया कर। 33 मरतबा सुबहान अल्लाह पढ़ लिया कर, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह पढ़ लिया कर, 34 या 33 मरतबा अल्लाहु अकबर पढ़ लिया कर। बेटा जदों रात नू पढ़ के ए अमल करके तू सौ जाएगी, अल्लाह सारे दिन दियां थकावटां दूर फरमा देंगे। ते ये अमल ना सानू भी करना चाहिए, बंदियां नू भी करना चाहिए, औरतां नू भी। नबी पाक अपनी बेटी नू दसदे पैने, ये अमल साडे वास्ते भी है। रात नू बंदा थकिया टुटिया काम कार करके आंदा है ना, ये अमल कर लिया करो। 33 असी साडा काम है, असी रात नू थकावट लाने गाने सुन के, मोबाइल वेख के साडी थकावट लैंदी है, या बीवी बच्चों नू परेशान करके साडी थकावट लैंदी है। और नबी पाक दी हदीस ते अमल करो। अमल करना साडा काम है, ए सारे दिन दी थकावट उतार देना रब रहमान दा काम है। अमल ता करिए ना। रात नू सौन लग्या 33 मरतबा सुभान अल्लाह, 33 मरतबा अल्लाहु अकबर, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह, ए पढ़ के अमल करके सोवो, इंशाअल्लाह अल्लाह थकावटां दूर कर देंगे। अमल करिए तो फिर है ना हजराते ज़ीवकार आखिरी बातों के बाद खत्म करिए। अल्लाह दे नबी कोलों किसी ने पूछा कि नापसंद अमल अल्लाह दे नबी नू केड़ा है? नापसंद अमल, नापसंदीदा अमल ते नबी पाक नू होर भी बड़े सन, लेकिन आपने फरमाया नापसंदीदा अमल है आ कि कोई मर्द अपनी बीवी नू तलाक देवे। नबी पाक ने नापसंद फरमाया है, नापसंद कीता है। कोई बेली उठ के तलाक देवे, हाँ शरी उजर कोई मजबूरी हालात एवें दे हो जान, ओ होर बात है। तमाशा बना लेना ये गल ठीक नहीं, तलाक नू मजाक बना लेना ये बात ठीक नहीं। अजीज़ मुकर्रम अपनियां बेटियां नू, किसी दी बेटी परेशान होए ते मापियां नू दुख पहुंचदा है, मापियां दे दिल नू ठेस पहुंचदी है। ए कल मैं मीडिया ते खबर पढ़ रहा सा, एक औरत दी शादी हुई ते दिन 15 होए, गालबन गुजरांवाले दी गालबन बात है या किसी होर इलाके दी, दिन 15 को होए ने, औरत दी शादी हुई है ते घर वालियां ने ना कोई कपड़े थोड़े दिते ने, कोई लैन देन 100 होंदे ने, उनके मापियां ने कपड़े कोई थोड़े दिते ने। खैर नाल सस ने
تے اون دے پتر نے رل کے اس عورت نو تیزاب پھیلا دیتا ہے، اسے حالت چ بیچاری فوت ہو گئی ہے۔ اے ساڈے حالات نے عزیزم مکرم، نبی پاک دی بیٹی دا پا جہیز ویکھیے کنیا کسی کنہ کسی ایک مسلح لوٹا ہے، کوئی چند برتن نے، اے نبی پاک نے جہیز دیتا ہے۔ آج ساڑے بیلی بیٹیاں دی شادی کرنے واسطے سولی چڑھ جاندے نے، لٹک جاندے نے، مانگ مانگ کے بچارے بیٹیاں دا سامان پورا کر دینے، خیر نال ساس سورے دا منہ پھر بھی سدھا نہیں ہوندا۔ عزیزم مکرم، بیٹیاں والے آنو ٹھان نہ کرو، بیٹی رحمت ہوندی ہے، والدین آندے نے بیٹی ہوئے تے دکھ نہیں ہوندا، انہاں دے نصیب تو ڈر آندا ہے۔ عزیزم مکرم، جدو دکھ بیٹی نو پہنچ دائے ٹھیس والدین نو پہنچ دیئے، اس واسطے آج تو کسے دی بیٹی دی عزت کرے گا، احترام کرے گا، تیریاں بھی بیٹیاں نے میریاں بھی بیٹیاں نے، آج کسے دی عزت اسی کرانگے کل نو ساڑیاں دی بھی عزت ہوئے گی۔ تو جے اسی کسے نو ذلیل کرانگے پھر او ساڑیاں نال بھی ایویں ہی ہونا ہے۔ عزیزم مکرم، اس واسطے عزت کریا کرو۔ اور شاعر اللہ دکھ نہ دکھاوے اللہ، ماپے آنو تیاں دے، پوچھو اونا کولوں جیڑے دکھی نے تیاں دے، ماپے آندے کار ہنجو نے بہان دیا، تیاں کار ماپے آندے امان تانجے ہون دیا، رحمت سمجھ کے بیٹی ماپے نے پال دے، عزت تو کیر نالے رکھ دے سنبھال کے، ایک دن بابل دا کار چھڑ ٹور جاندیاں، تیاں کار ماں پہ آندے امان تانجے ہوندیاں۔ اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے کول ایک بندہ آئے، آکے آندہ سونیا نبیہ میں مسلمان ہونا چاہنا۔ حضرات زی وقار نال کہہ لگا نبی پاک نو میں ایک اے ہو جیا گناہ کیتا ہے، کیا انس گناہ دی میں نو معافی ملے گی؟ معافی ملے گی کہ نہیں ملے گی؟ نبی پاک فرمان لگے او گناہ دس گناہ کیڑا کیتا ہے؟ اے فرمان لگا حضرت میں اپنے کام تے جان لگا، اودوں دا رواج سی مکے والے اپنی تجارت کر دے، کئی سال لگ جاندے، کئی سال لگ جاندے، کام تو واپس آندے آگ، اے کہن لگا اللہ دے نبی جی میں واپس جان لگا کام تے جا رہا، میرے گھر بچی بچے دی امید ہے، میں اپنی بیوی نو کہہ کے گیا اگر اللہ بیٹا دے وے انہوں رکھ لوے، اگر بیٹی دے وے تے گلا گھٹ کے مار دے وے، او ماں سینا آندہ میرے جان تو بعد اللہ نے میرے گھر بیٹی عطا کیتی ہے، میں کوئی 3-4 سالاں بعد 5 سالاں بعد واپسی ہوئی ہے، میں کی ویکھے ہے میرے ویڑے دے اندر ایک ننہ جیا پھول چرلا پھر دے، کدے در جا رہی ہے کدے در جا رہی ہے، آندہ سونیا نبیہ بڑی مینو خوبصورت لگ دی ہے، بڑی سونی لگ دی ہے، میں اپنی بیوی نو پوچھنا اے بچی کون ہے؟ ڈر دی میری بیوی مینو دس دی کوئی نہیں۔ عزیز مکرم آندہ آخر مینو پتا چل گیا اے میری بیٹی ہے، میں ان دے نال بڑا پیار کرنا، او میرے نال محبت کر دیئے۔ آندہ ایک دن میں انہوں نال لے کے اس طرح مکے دے بازار چلا گیا، جدو باہر گیا نا لوکاں نے مینو تانے مارے، میں نے مارے کہ بیٹی والا آ گیا، دماد والا آ گیا، آندہ
آندہ ہے حضرت میں تو یہ گل برداشت نہ ہوئی، آندہ ہے میں واپس آیا ایک اوزار پکڑے ہے اپنی بیٹی نو نال لے ہے مکے وہ شہر جنگلاں چلا گیا بیٹی نالے میں اس طرح ٹویا کٹنا پیا میرے کپڑیاں تے کٹا پیندا ہے بٹی بے بیٹی صاف کر دیئے ایسا متھے تے پسینہ آندہ ہے میری بیٹی صاف کر دیئے آندہ ہے حضرت جدو میں اس ٹوئے نو مکمل کر لیا اپنی بیٹی نو تکا دے کے تے ویچ سوٹ دیتا ہے وہ تو مٹی پا دیتی ہے اے میری بیٹی کہن لگی بابا میرا قصور تے دسنا میرا جرم تے دسنا میں تیرے کی گوایا عزیز مکرم کہن لگا سونیا نبیا میرے دل تے ذرا اثر نہیں ہویا عزیز مکرم نالے کہن لگے ابا قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی تیرا گرے بان ہوئے گا تے میرا ہاتھ ہوئے گا آندہ حضرت بس ایک گل مینوں کھا گئی ہے میں اللہ دی عدالت کی جواب دے آنگا نالے نبی پاک نو گل دس دا پہ ہے نبی پاک روئی جاندے نے عزیز مکرم اسلام تو پہلے مسلمان ہون تو پہلے جننے بھی گناہ ہوئے نا اسلام دا اللہ دا وعدہ ہے اللہ معاف کر دیں نے عزیز مکرم اے بندہ بڑا پریشان ہویا ہے بڑا دکھی ہویا ہے سونیا اس واسطے نبی پاک دے آن تو پہلے ایویں دے حالات سان اور بیٹی آندھی ہے ابا جی نہ میں تیرے کولو پیسے منگا تے نہ تیرے والے آما اے نہ میں تیرے کولو پیسے منگا تے نہ تیرے والے آما کلیاں چھوڑنا جامی بابل روندی مر جاما عزیز مکرم اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے آن تو پہلے عورتاں نال بڑی بد سلوکی عورتاں دی عزت کوئی نہیں سی احترام کوئی نہیں سی اے نبی پاک نے آ کے دسے ہے حضرات تھے ایک گل نوٹ کر لو او پراوو اپنیاں پہنا تے راج کے خرچ کریا کرو ماپیو اپنیاں تیاں نو راج کے دیا کرو نہ پہنا نو دتیاں بندہ مارا ہوندہ جے نہ بیٹیاں تے خرچ کیتیاں بندہ مارا ہوندہ اوے بہنا بیٹیاں تے خرچ کریا کرو عزیز مکرم اے تیاں پتران دے خزانے اللہ کول نے اللہ جنو چاہے جو عطا کر دے ساڑھا کوئی اللہ نال مقابل ہے اوہ اگر اللہ بیٹی دے تے خوش ہویا کر بیٹا دے تے خوش ہویا کر اللہ نے بیٹی نو رحمت کیا ہے عزیز مکرم اللہ نے بیٹے نو نعمت کیا ہے بیٹی نو رحمت کیا ہے اور سونیا جندے کر بیٹی ہوئے اللہ اندہ مددگار بن جاندہ ہے بیٹی بری بیٹے بری نہیں کیا بیٹی بری کیا ہے کہ جندے کار تی آ جائے رب اندہ خود مددگار بن جاندہ ہے عزیز مکرم اس واسطے پریشان نہ ہویا کرو اپنیاں بہنہ دی بیٹیاں دی عزت احترام کرنا سکھو اوہ کسے دی بہو بیٹی نو اپنی بیٹی سمجھو بہن نو اپنی بہن سمجھو اگر اس کسے دی عزت نال کھلوار کرانگے ساڑیاں بھی حیات نے لین دا دینے آج اگر اسی کسے نال زیادتی کرانگے کل نو قرض چکانا پہنے اے دینا پہنے اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق دے اور سانو بہنا بیٹیاں دی اللہ قدر کرن دی توفیق دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم